تک پہنچ جان گے چلے جان گے. اتھوں دوسرا درس ویکھ لو. سرکار نے فرمایا اگر کوئی ضعیف تواڈے تک نہیں آ سکدا تسی خود چل کے اودے تک چلے جاؤ بھاویں تواڈا رشتہ دار ہووے تے بھاویں نہ ہووے. اللہ اکبر. آ دوستا بزرگاں دا پھر ادب و احترام سرکار پہ کیویں ارشاد فرماندے نے. صحابی آیا آپ دی جناب حضرت علقمہ دی والدہ کول آن کے کہن لگے بی بی عرض کیتی کی گل ہے؟ اخے سرکار دو عالم دا فرمان ہے جے آسانی دے نال چل کے آ سکدیاں جے تے سرکار دی خدمت آ جاؤ نہیں تے آقا کریم خود تشریف لے آن گے. بی بی نے جلدی نال لاٹھی پکڑ کے آندیاں نے اگے سرکار دا حکم آیا ہے مینوں گھٹنیاں دے بل گھسٹ کے بھی جانا پوے میں ضرور جاواں گی کیونکہ اس آس پہ جیتا ہوں. بولو اس آس پہ جیتا ہوں. کہہ دے یہ کوئی آ کر اس آس پہ جیتا ہوں. اس آس پہ جیتا ہوں. کہہ دے یہ کوئی آ کر چل تجھ کو مدینے میں سرکار بلاتے ہیں. چل تجھ کو مدینے میں سرکار بلاتے ہیں. لالا بی بی آندیے میں کیویں کر رہ سکنی ہوں میں فوراً جاواں گی. لاٹھی ہاتھ وچ ٹیک دی آقا کریم دی بارگاہ دے اندر حاضر ہو کے عرض کر دیے یا رسول اللہ میں حاضر ہوں. آپ نے فرمایا بی بی اپنے پتر علقمہ نو معاف کر دیو. اپنے پتر علقمہ نو معاف کر دے. وہ ہن ماں دا حوصلہ ویکھو او ماپے کماپے کدی نہیں ہوندے پت کپت ہوندیاں بڑے ویکھے نے. آ غور کر ہن ماں جناب کی سرکار دی خدمت عرض کر دی یا رسول اللہ کا دیاں معافیاں میرا تے پتر ہی بڑا نیک ہے. میرا تے پتر ہی بڑا نیک ہے. 5 ٹائم دا نمازی ہے مکے دا حاجی ہے میدان دا غازی ہے تے تواڈا صحابی ہے. آپ نے فرمایا بی بی اسی اودیاں کوئی تعریفاں تے صفتاں پوچھن واسطے تانوں نہیں بلایا میں کہیا وے کہ اپنے پتر علقمہ نو معاف کر دیو. بی بی آندی ہے یا رسول اللہ او تے ہے ہی بڑا نیک ہے میں کہدیاں معافیاں دیواں. سرکار نے تیسری مرتبہ فرمایا اے بی بی انہاں نو معاف کر دیو. جو تیسری مرتبہ فرمایا بی بی دیاں اکھاں چوں آنسو آ گئے ماں دیاں اکھاں چوں اتھرو آ گئے. سرکار دی خدمت عرض کردیاں نے یا رسول اللہ جیڑی معافی دا تسی ذکر پہ کر دے جے او معافی میں نہیں دینی او معافی میں نہیں دینی. آپ نے فرمایا کیوں؟ ہن بی بی جڑی گفتگو کر دیے اللہ اکبر کر دیے یا رسول اللہ اے میں پتر نو بڑیاں چاواں نال جنم دتا ہے 9 مہینے اپنے پیٹ وچ رکھ کے ٹردی پھردی رہی ہاں ہر اس شے تو بچدی رہی ہاں جڑی اینو نقصان دیندی ہوے. اے میرے پیٹ چ کروٹ لیندا سی میں موت دے منہ چ ٹر جاندی ساں ساری رات درداں تے تکلیفاں نال گزار دیندی ساں پر اے دے چاہ دے وچ میں سارے دکھ بھلا دیندی رہیاں. موت و حیات دی کشمکش وچ آن کے آقا اینو جنم دتا ہے. اے پیدا ہویا ہے مینوں پتہ اپنے پرائے دا اودوں نہیں سی انی مصیبت دے اندر ساں لیکن جدوں میں دا مکھڑا ویکھ لیا اپنے درداں نو اپنیاں تکلیفاں نو بھول گئی. سونیا 2 سال اینو اپنیاں چھاتیاں دے نال لا کے اپنا خون دودھ دی صورت اینو پلاوندی رہی. سونیا راتاں سردیاں دیاں لمبیاں ہونیاں اینو میں ساری رات سردی تو بچاونا اپنے آپ نو کدی نہ بچایا. رات پیشاب کر دیندا سی میں انو چھاتی نال لا لیندی ساں خود دا گلا بسترا قبول کر دی ساں اینو خشک تے گرم بسترے چ لٹاوندی ساں. اے آقا میں دی توبن بندی کدی نظر آئیاں میں کدی دی پنگن بندی نظر آئیاں کدی دی میں خاک روبن بندی نظر آئیاں کدی دی میں نوکرانی بندی نظر آئیاں. سونے اس پتر دی خاطر میں دی گندگی بھی تو کے پنگن بنیاں اے دے کپڑے تو کے توبن بنیاں اے دی نوکرانی بن کے ان جناب کم کر دی رہیاں اے دی خاک روبن بن دی رہیاں اے دی نوکرانی بن دی رہیاں اپنے رشتیاں ناتیاں نو ساریاں نو اے دے پیچھے چھڑ دی رہیاں.
جڑا میرے پتر نو چنگا جاندا ہے اسے نال میں پیار کردی ساں، جڑا میرے پتر نو چنگا نہیں سی جاندا میں انہاں نال تعلق توڑ دیندی ساں۔ سونیا اینو پالیا ہے، آپ نہیں ساں کھاندی اینو کھواندی رہیاں، آپ نہیں ساں پیندی اینو پلاوندی رہیاں، آپ بیمار بھی ہو جاندی ساں اینو ہر دکھ تو بچاوندی رہیاں، تتیاں ہواواں تو بھی بچاوندی رہیاں، سخت ٹھنڈ سردی تو بھی بچاندی رہیاں۔ سونیا اینو جوان کردی رہیاں، اینو پالیا پوسیا ہے اور جوان کر کے جان دی میں شادی کیتی ہے۔ یا رسول اللہ شادی تو بعد ایڈیاں نظراں پھر گئیاں نے، بیوی دا منہ ویکھیا ہے، میرے قریب بیندا نہیں، ہن مینوں اے پیار دے لفظاں دی ضرورت ہے، میرے نال کوئی گل نہیں کردا، میرے نال کوئی حال نہیں پوچھدا، میرے لباس دا خیال نہیں کردا، اپنی بیوی کولوں پوچھدا ہے، صبح گھروں نکلدا ہے شام نو آندا ہے، سارا دن دی بیوی میرے نال تانے مینے دیندی ہے، لڑائیاں کردی ہے، جدوں شام نو ایک گھر ہوندا ہے جھوٹیاں سچیاں سن کے اپنی بیوی دیاں میرے نال لڑائیاں کردا ہے تے اگوں مینوں آندا ہے ماں اے دے نال نہ لڑیا کر، ویکھدی نہیں ہے کنے رشتے دار چھڈ کے آئی ہے، اے ماپے چھڈ آئی ہے، بہن بھرا چھڈ آئی ہے، تو کیوں اے دے نال لڑنی ہے؟ سونیا اے مینوں انج تانے دیندا ہے، اینوں پوچھو اے دے لئی میں کی چھڈیا ہے، میں جوانی ایدے تو واری، میں جان زندگی ایدے تو واری، ہر سکھ سکون ایدے تو قربان کیتا ہے، میرے لباس دا خیال نہیں کردا، بیوی نو آئے دن لباس دیندا ہے لیکن میرے لباس دا خیال نہیں کردا، میری خوراک دا خیال نہیں کردا، میرے آرام دا خیال نہیں کردا، مینوں کوئی گل پوچھدا نہیں بلکہ جھگڑ پیندا ہے۔ سونیا میں اس نو اس دن واسطے تے نہیں سی جوان کیتا کہ کل جدوں میں بڑھڑی ہوا مینوں اے دے سہارے دی لوڑ ہوے گی، میرا دل کردا ہے اے میرے نال پیار دیاں گلاں کرے، اینوں تے گلاں آوندیاں نہیں سی، میں اپنی بولی وچ نہ گلاں کر کر کے اینوں گلاں سکھاوندی رہیاں، اینوں بولنا نہیں سی ہوندا، میں وی اے طرح توتلی زبان کر کے بول بول کے اینوں سکھاوندی رہیاں۔ سونے اج میں بڑھڑی ہو گئیاں، مینوں میرا دل کردا ہے میرے نال کوئی پیار نال گلاں کرے، میرا دل کردا ہے میرا حال ونڈاوے، میرا جی چاہتا ہے میرے قریب بوے، میرا دل کرتا ہے میرے نال محبت دیاں گلاں کرے۔ سونیا میں ساری ساری رات اکھاں چوں گزار دینیاں، سارا دن دی انتظار چ گزار دینیاں، نہ تے میرا حال لیندا ہے، میں نو کیویں معاف کر دیاں؟ بس سرکار دی بارگاہ چ بی بی عرضاں کر دیے، آقا دیاں اکھاں وچوں چھم چھم آنسواں دیاں لڑیاں چل پیاں، تیرا میرا نبی رو رہے نے، آنسو بہارے نے۔ آپ نے فرمایا غلاموں، عرض کی یا رسول اللہ حکم ہوئے، فرمایا لکڑیاں اکٹھیاں کر کے اگ لاؤ، اگ لا کے وچ علقمہ نو جلدی اگ وچ بول دیو، جلا دیو۔ اللہ اللہ جائے نہیں گل ہوئی، آقا کریم دے لب اقدس جو نکلی تو بی بی دی پھر کلیجہ پھٹ گیا، آکھن لگی سونیا میرے سامنے میرے پتر نو اگ وچ پاؤ گے؟ آئے میرے سامنے؟ آپ نے فرمایا بی بی جہنم دی اگ اس دنیا دی اگ نالوں 70 گنا زیادہ ہی۔ ماں کہنے لگی سونے جے میں راضی ہو جاواں پھر تے میرے پتر نو اگ چ نہیں جلاؤ گے؟ انہیں دکھ چل کے بھی ماں نہیں برداشت کر سکی کہ میرے سامنے سڑ جائے، میرے سامنے نو اگ چ پایا جائے۔ آپ نے فرمایا بی بی وجہ ہی تیری ناراضگی دی سارے اعمال رکے پے، جے تو ناراض ہے تے میں بھی ناراض ہاں، میرا خدا بھی ناراض ہے۔ تو بی بی نے جدو حکم سرور کونو مکان سنیا تے عرض کر دی سونیا جی نہیں گل میں اپنے دکھ پلا دینیاں، مصیبتاں پلا دینیاں، میں صبر کرنیاں، میں توانو تے تواڈے رب نو گواہ بنا کے اپنے پتر نو معاف کیتا۔ بس سرکار دو عالم دے سامنے بی بی نے ایک کوئی جملہ کڈیا میں اپنے پتر نو معاف کیتا۔ آقا کریم نے فرمایا جاؤ پتہ کرو علقمہ دا حال لو۔ صحابی دوڑے جا کے ویکھیا دروازے کے اندروں آواز پئی ہوندی ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔
حضرت علقمہ دی زبان تے کلمہ طیبہ جاری ہے اور روح قدسی انسری چو پرواز کر گئی. دوستو اگر کوئی ایسا معاملہ آ جائے کاروبار نہ چلدا ہووے گھر چو بیماری نہ جاندی ہووے مصیبتاں راہ نہ چھڈ دیاں ہون رزق چ برکت نہ ہووے تینوں کسے لمے چوڑے سفر چ پین دی لوڑ نہیں گھر ماپیاں نو منا لے. خدا دی قسم اگر ماں باپ راضی ہو گئے تیرے کاروبار بھی چمک جان گے تیری زندگی چ سکون بھی آ جائے گا اور تیرے اتے وحدہ لا شریک دا کرم ہو جائے گا. اگر ماں باپ ناراض نے تے خدا دی قسم کوئی بندہ تینوں سکون نہیں ہو کدی اندر وا سکدا. سرکار دو عالم نے اشارہ دے دیتا کہ اگر ماں ناراض ہے تے دو جہاناں دا سردار بھی اودے واسطے ہاتھ چک کے دعا نہیں کر دے. او یارو جتھے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دی ذات مقدسہ جڑی رحمت للعالمین او پیاری ذات ماں باپ دے بے ادب واسطے دعا نہیں فرما رہے تے سرکار ارشاد فرما رہے نے کہ اس نو اگ وچ جلاؤ. جس دی ماں ناراض ہے اس کی اسی بھی ناراض ہاں. جس دی ماں باپ ناراض او یارو خدا رسول ناراض. جے رب رسول نو راضی ویکھنا چاہندے ہو گھر وچ ویکھ لو تواڈے ماں باپ راضی نے. اگر ماں باپ راضی نے خدا بھی راضی مصطفیٰ بھی راضی. اگر ماں باپ ناراض نے سمجھ لینا رب بھی ناراض ہے. انہاں چہریاں دے وچوں وحدہ لا شریک دا چہرہ نظر آندا ہے. انہاں دی اطاعت ہی در حقیقت اطاعت خدا اور مصطفیٰ ہے صلی اللہ تعالی وسلم. اور آؤ جنہ پیران دے کول جا کے اسی دعاواں منگوان لی جانے ہیں نا میں پیران دا منکر نہیں میں تے پیران دے قدماں دی خاک ہاں بلکہ ولیاں دے در تے بہن والے کتیاں دے قدماں دی خاک ہاں. ولی ہوئے ولی نہ ہوئے پیر ہوئے پیر نہ ہوئے یہو جہاں دے نیڑے نہیں لگ رہے تے انہوں وینے کہ دے اندر کوئی ہے وہ پاویں کسی حال چ بھی ہو. اللہ اکبر. آؤ دیکھو یہ ولی کے میں بن دے ولایت کے میں لب دیئے. اسی تے پج کے گئے چڑھاوا بھی چڑھائے دیگ بھی پیر دے نام دی پکائے. کدی ویکھیا ہے جے پیر بنیا کیویں کدی ادھر بھی توجہ کیتی بھی وہ اپنے ورگا ہی بندہ سی نا لیکن کچھ محنت انہوں نے ایسی کیتی تے کرم کوئی خاص ہو گیا ساڈے چ منفرد ہو گئے. بین اٹھن بظاہر ساڈے ورگے لیکن حقیقت چ ساڈے ورگے نہیں. اللہ اکبر. حضرت با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ اپنے وقت دے بہت بڑے بلند پایا ولی کامل تے عالم بامل گزرے عالم پیر. 12 سال آپ نے جود کیتا. کتنا سال 12 سال. ایک نو جڑی منزل لب دے سن نہ لبی جس منزل دے پیچھے کنے سال 12 سال عبادت کیتی. جنگلاں چ بھی گئے حجریاں چ بھی گئے وہ پردہ نہیں اٹھتا پیا. تے گھر آئے ماں دے کول ملے رات پہ گئی نماز پڑھی سو گئے. والدہ بھی آرام فرما رہی نے کول ہی والدہ دے چار پئی رکھ کے تے ستے نے. ادھی رات دا ویلا ہویا آپ دی والدہ مائدہ نے آواز دیتی با یزید آپ جلدی نہ اٹھے اما حضور ہوئے ولیاں دی بولی پیا سناوندا تانوں. او جدوں بولن گے اما حضور آکھن گے امی حضور آکھن گے ابا حضور آکھن گے. ہن تے ڈیڈی تے مما نہ جانے کی کچھ کہی جاندے نے
نہ بولیاں بول اللہ دے نبی والیاں، اللہ دے ولیاں والیاں، تیرے گھر وچ برکتاں آن گیاں۔ ہن نا بڑا سونا ہوندا ہے، اسی اونوں چھوٹا جہا کر کے جناب والا لعنتاں لین لگ پینے آ۔ نا تے نا نو بدلایا کرو۔ اوے اما حضور آکھو، ابا حضور آکھو، جدوں یہ بولی بولو گے تواڈے اندر عاجزی دی جائے گی، انکساری دی جائے گی۔ حضرت با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ نے ہاتھ بن کہ اما حضور دی بارگاہ دے اندر ادھی رات دا ویلا ہے، جی اما حضور حکم ہوئے۔ اللہ اللہ جدو اینی گل ہوئی فرمایا بیٹا پیاس لگی ہے پانی دے پلا۔ اللہ اللہ غور کر توجہ کری ہے مسلمان نوجوان، تیری میں تو میری توجہ دے وچ صرف نوجواناں واسطے گفتگو ہے۔ خیال کری اگر ماپے زندہ نہیں خدا دی قسم تینوں ماپیاں دی صورت وچوں رب دی صورت لب جائے گی جے انہاں دا قدر کر جائیں، انہاں نال پیار کر جائیں۔ بعض لوگ کہندے نہیں ویکھو جی قاری صاحب ساڈے ماں باپ گناہگار نے، ایک اس کام تو باز ہی نہیں ہوندے تاں لڑنے آ۔ نا حکم شریعت دا پھر بھی ہے، اگر باپ گناہگار ہوئے ماں گناہگار ہوئے تاں بھی لڑائی دی اجازت نہیں، پیار نال انہاں نوں سمجھا تیرے ماں باپ نے گناہگار نے تے خدا دے نے، گناہگار نے اگر تے خدا دے نے، تیرے واسطے صاحب عزت نے، تیرے واسطے صاحب مقام نے، تیرے ماں باپ نے تینوں حاصل نہیں انہوں سامنے اچا بولے یا انہوں نے کوئی تانے مینے دے میں تینوں اجازت نہیں۔ تو حضرت با یزید بستامی رحمۃ اللہ تعالی علیہ نے عرض کرتے نے اما حضور حکم فرمایا بیٹا پانی دے پلاؤ۔ جی اج دا نوجوان ہوندا آندا ماں سارے دن دا تھکیا آیا کاروبار کردا آیا تانوں پیاس لگی ہے تے پانی پی لینا سی، نال آندا ماں آپ بھی پی لے مینوں بھی پلاویں۔ اج یہی حال ہے کہ نہیں؟ ماں نو کہنے ماں پانی دیویں، بے ادبی ہے یہ تے ماں دی شفقت دے دیندی ہے تانوں عرش ہے ماں جو ہی پتر نو حق حاصل نہیں کہ بہ کے منجی دے اوتے ماں نو کہے ماں پانی دے روٹی دے۔ اوے بے ادبی جے یہی وجہ ساڈی ذلت اور رسوائی دی ہے۔ آپ چڑھ کے اسی منجیاں تے بہ جانے ہیں، ماں نو کہہ رہے ہیں پانی بھی پھڑا، ماں نو کہہ رہے ہیں روٹی بھی پھڑا۔ چلیا غور کر توجہ کر کیڑی ہستی نو کہن دے نہ باہروں آیا ہے آن کے ماں نو منجی تے بحال آپ کم کر، آپ دے ماں دی خدمت چ پانی پیش کر۔ تے خوش نصیب نہیں تو تیرے آن تک تیری ماں تیری روٹی تیار کر چھڑ دی، تیریاں راواں دا انتظار پہ کردی ہوندی تے تو پھر چڑھ کے منجے تے بویں ماں تھلے بیٹھی ہوندی ہے تو منجے تے بیٹھا ہونا ہے، ماں پیندا ول بیٹھی ہوندی ہے باپ پیندا ول بیٹھا ہوندا ہے تو سرانے چڑھ کے بہ جانا ہے۔ ماں باپ دے برابر بہنا بھی گناہ ہے، ماں باپ دے برابر بہنا ہی گناہ ہے۔ کسی عالم دین دے کول جاندے ہو، درویش فقیر کول جاندے ہو، ولی کول جاندے ہو، بزرگوں دے برابر چڑھ کے بہندے ہو، یہ تے ماپے ہی ایڈے ماڑے نے یار۔ عاجزی انکساری تے قرآن کہندا اپنے ماں باپ سامنے انج کھلو، میرے وال ویکھ رہے ہو انج رب دی بارگاہ وچ کھلوئیدا قیام چ تے قرآن دا یہ حکم ہے کندھے چکا کے اپنے ماں باپ دے سامنے کھڑا ہو۔ اج ذلت اور رسوائی دا سبب ساڈی بدبختی دا سبب کہ گھراں دے اندر ماں باپ دی عزت نہیں رہی، ماں باپ دا مقام نہیں رہا۔ اللہ اکبر۔ تو حضرت با یزید بستامی جلدی نہ اٹھے، ہائے ہائے اٹھ کے کڑے دے قریب گئے، ویکھیا پانی نہیں تے کڑا چک کے موڈے تے رکھ لیا۔ اللہ دے ولی نے، اللہ دے ولی نے موڈے تے کڑا رکھیا، باہر نکل کے بجلی دا دور نہیں سی، کھوہاں تو تے نہراں تو پانی بھریا جاندا سی یا دریاواں تو
آپ پانی بھرن واسطے چلے گئے. حوت جناب پانی بھر کے واپس آئے نے. پیالہ بھریا پانی دا بھر کے سرکار نے اپنے با یزید بستامی نے انج اپنے ہتھاں دے اوتے پیالہ رکھ کے والدہ دے کول آئے نے. دیکھیا ماں آرام پئی کر دیے اور ماں سو گئی ہے. آپ نے آواز نہیں دیتی, جگایا نہیں, آواز نہیں دیتی, جگایا نہیں. ماں دے سامنے توجہ کرنا. انج کر کے با یزید بستامی نے پیالہ ہتھاں تے رکھیا ہویا ہے. ماں دے چہرے وال ویکھ کے پیالہ وال ہتھاں تے ٹکا کے ماں دا چہرہ ٹک ٹکی بن کے وہندے نے پے, مسکران دے نے. آرام کر دیے پئی ماں. حضرت با یزید ادی رات دا ویلا ہے, ماں دا چہرہ ویکھی جاندے نے. میں عالم تخیل عرض کیتی اے سرکار بابا یزید, بابا یزید ایک ہی گل ہے. با یزید رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا چلیا تینوں نبی پاک دا فرمان نظر نہیں آیا جن نے ایک نظر پیار نال ماں پیو نو ویکھیا اونوں ایک حج دا ثواب قبول شدہ حج دا ثواب ملدا ہے. اللہ اللہ اے تے ولیاں دا نظریہ اے فرمان میرے مصطفیٰ دا. کافی دیر گزر گئی, ماں تہجد گزار سی, اٹھیاں نے جناب ویکھیا سامنے بیٹا با یزید کھڑا ہے. آپ نے فرمایا بیٹا کی کردے پئے ہو؟ عرض کیتی حضور تسی پانی منگیا سی, میں پانی لین گیا, گھڑے چ پانی نہیں سی, پانی مینوں باہروں لیاونا پیا ہے, پانی لے کے آیا تے تسی سو گئے سو. آپ نے فرمایا بیٹا جے میں سو گئی سا تم پانی رکھ کے سو جانو. عرض کیتی ماں ڈر تو نہیں ستا, ماں ڈر تو نہیں ستا. فرمایا بیٹا کیڑا ڈر؟ عرض کیتی ہے ماں جان تسی پانی منگیا ہے, اگر میں پانی رکھ کے سو جاندا تہاڈی عقل دی تسی آواز دیندے میں اٹھن وچ دیر کر جاندا, مینوں خطرہ سی کتے بے ادباں وچ میرا ناں نہ آ جائے. ماں رب دی پکڑ تو ڈردیاں ہویاں تیری بے ادبی تو بچدیاں ہویاں میں کھڑا ہو گیا. اللہ اکبر. ماں نے ہاتھ چک لے, ماں نے ہاتھ چک لے تے دعا کی منگ دیاں نے, یا اللہ جیڑی منزل میرا پتر لب دے او اینو عطا کر دے, مولا اے دے تو پردے چک دے, اے دے حجابات اٹھا دے. حضرت با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے خدا دی قسم جیڑی منزل مینوں 12 سالاں دے وظیفیاں نال نہیں لبھی او ماں دی خدمت وچ اکو رات چوں لب گئی, چند گھڑیاں چوں لب گئی. پتہ چلیا ماپیاں دی خدمت نال ہی سب کچھ لبدا ہے. تے پھر کہنا پیندا ہے لکھاں ساک نے بندے دے اے وچ دنیا, لکھاں ساک نے بندے دے اے وچ دنیا, پر نہیں کوئی ساک ماں دے ساک ورگا, اے پتر پاویں زمانے دا ولی ہووے, پتر پاویں زمانے دا ولی ہووے, نہیں ماں دے پیراں دی خاک ورگا. اللہ اکبر. بندہ جتھے مرضی پہنچ جائے ماں دے قدماں دی خاک دے برابری نہیں کر سکتا. تو دوستو بزرگو خوش نصیب نے وہ لوگ جنہ دے گھراں وچ ماں باپ نے. سرکار دی بارگاہ صحابی آیا, عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا میں قسم چکی سی, منت مننی سی کہ اگر میرا یہ کام ہو جائے تو میں جنت دے دروازے دے اتلی تے تلڑی چوکھٹ نو بوسا دیاں گا. تے میرا وہ کام ہو گیا ہے تے ہن میں منت پوری کیویں کراں؟ ہائے ہائے ہائے, ہن وہ منت کیویں پوری کراں؟ غور کریا جے آقا کی فرمان جاری فرماندے نے. فرمایا گھر ٹر جا, ماں دے پیر چوم لے, باپ دا متھا چوم لے. ہائے ہائے ہائے, ماں دے پیر چوم لے, باپ دی پیشانی چوم لے, تیری قسم پوری ہو جائے گی. پتا چلیا جنت دا بوہا تے تیرے گھر وچ, تو پیا باہروں لبدا پھرنا اور جنت تیرے گھر وچ. پھر سرکار دا بھی فرمان ہے صلی اللہ علیہ وسلم, جنت تہاڈی ماواں دے پیراں تھلے, جنت تہاڈے ماواں دے پیراں تھلے.
یہ یہی مطلب نہیں کہ پیر دے تھلے جنت پئی ہے، اشارہ دیتا گیا کہ جنت تک پہنچنے تے ماں دے پیراں چ آ، ماں دی خدمت کر، ماں دے پیر تو کے پی۔ اللہ اکبر۔ کسی بھی ولی کامل دی تسی ہسٹری پڑھ لو، وہ ماں باپ دے بے ادب نہیں ہون گے۔ دنیا چ کوئی کامیاب ترین شخص دیکھ لو، وہ ماں پیو دیاں دعاواں نال ہویا ہوئے گا، ماں باپ دی خدمت دی وجہ نال ہویا ہوئے گا۔ اللہ اکبر۔ آؤ دوسری طرف، دنیا دے وچ ماں باپ ساڈی خدمت دے بھی حقدار نے۔ توجہ چاہواں گا، چند گلاں ذرا پلے بن لیا جے۔ انہاں دے لباس دا خیال کرنا بیٹے دا حق، بولو تو صحیح۔ صحت دا خیال کرنا بیٹے دا حق، بیٹے دا فرض ہے۔ انہاں دی رہائش دا خیال کرنا، اپنے نالوں بہتر رہائش انہاں دی ہوے۔ ہر سہولت انہاں نوں دتی جائے، پھر گھروں جاویں تے انہاں کول اجازت لے کے جا، تے جدوں گھر داخل ہوئے ماں پیو گھر وچ ہون تے پہلو ماں باپ دے کول جا۔ سرکار دی بارگاہ صحابی نے عرض کیتا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرا سب تو زیادہ خدمت دا حق کون رکھدا ہے؟ آپ نے فرمایا تیری ماں۔ عرض کیتی یا رسول اللہ، پھر فرمایا تیری ماں۔ سونے پھر فرمایا تیری ماں۔ یا رسول اللہ، پھر فرمایا تیرا باپ۔ 3 درجے خدمت ماں دا زیادہ حکم ہے۔ کیوں؟ جڑے دکھ تے تکلیفاں ماں چل دی ہے نا اولاد واسطے، وہ باپ نو نہیں۔ لیکن یہ نہ سمجھ لینا باپ دی قدر تھوڑی ہے، نہ انہاں دونوں دا پیار محبت ادب کرنا لازم و ملزوم ہے۔ اگر تسی گھر وچ باپ دے نا فرمان ہوو گے تے ماں دے دل تے ادوں بھی چھریاں چل دیاں جی، ایک کہو جہا پتر ہے، انہیں میرا دودھ پیتا ہے تے اپنے باپ دا نا فرمان۔ اچھیاں ماما۔ اور پھر اولیاء کاملین دیاں تربیتاں اج اکثر لوگ جڑے نے گمراہ کیوں ہو جاندے نے؟ علم تے پڑھ لیندے نے لیکن انہاں دی تربیت نہیں ہے گی۔ پڑھ کے بڑے بڑے امتحان دے گئے، بڑیاں بڑیاں ڈگریاں، تربیت والوں پاسوں کھاتا ویلا، جتنا مرضی بندہ علم حاصل کر لے، جب تک ماں باپ تے کسے ولی کامل دی تربیت وچ نہیں آئے گا، اس بندے نو دا علم فائدہ نہیں دیندا۔ اگر علم کو فائدہ لینا ہے، والدین اور کسی مرشد کامل دی تربیت چاہ، ولی کامل دی تربیت چاہ، پھر تے تیری اس علم دا تینوں کچھ نہ کچھ فائدہ مل جائے گا۔ ادروائز دنیا تو کما جائے گا، لیکن قبر و حشر وچ علم تیرے واسطے کچھ خاطر خواہ فائدہ نہیں دے گا۔ تو گمراہی تو بچن واسطے اللہ تبارک و تعالی اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے غضب تو بچن واسطے ماں باپ راضی کرنا ضروری ہے۔ اگر ماں باپ ناراض نے، کام تے بڑا آسان ہے تے پسی سمجھنے بڑا مشکل، حتیٰ کہ نچوڑ دسدا پیا، اینا بھی کیتا ہوئے نا باپ نے تیرے کو سب کچھ کھو لیا ہوئے تے تینوں سڑک تے کر دیتا ہوئے کہ جا آپ ہی کماتے کھا، پھر بھی تینوں حق حاصل نہیں اپنے پیو نال لڑیں۔ اے اسلامی، حتیٰ کہ اسلام تے اندر ماں باپ اگر کافر بھی ہون پھر بھی انہاں دا ادب کر، جیڑا حکم دین او من، ہاں اللہ رسول دے خلاف حکم دین تے اوتھے انکار کر۔ یہ مسلمانوں واسطے بھی، اگر کوئی ماں باپ بد مذہب ہو جاندے نے، آقا کریم علیہ الصلوۃ والسلام دی شان گھٹاوندے نے، اوتھے آن کے بھی ماں باپ دی تربیت کرو، انہاں نوں سمجھاؤ، لیکن اگر سرکار تو دور کہندے نے اوتھے انکار کر دے کہ اسی اپنے نبی دا لڑ نہیں چھڈ سکدے۔ انکار کرنا تے اللہ تعالیٰ دی ذات واسطے اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مقدسہ واسطے، اس تو علاوہ ماں باپ دے سارے
احکامات منو، نماز تو فرض نماز تو روک دین، اتھے ہی انکار کرو کہ نہیں یہ ساڈے رب دی بارگاہ چ، درود و سلام تو منع کر دین، اتھے ہی انکار کر دیو کہ نہیں اسی اپنے نبی دی بارگاہ درود و سلام پڑھنا ہے. یہ نہیں چھڑ سکتے، کیونکہ بندہ اللہ رسول نو منن دے نال مومن ہوندا ہے، تے ایمان جدوں آ جاندا ہے تے پھر اسلام جڑا ہے ادب و احترام سکھ لاندا ہے. تواڈے رویے تو ہو سکتا ایک نہ ایک دن تواڈا ماں باپ اگر کافر بھی ہوئے گا وہ بھی مسلمان ہو سکتا ہے. اللہ اکبر. تو نوجوانوں میں جڑی گل کرن لگا سا، اگر خدا نہ خواستہ کسی دا ماں باپ ناراض ہوئے تے تینوں کسے کول جان دی لوڑ نہیں یار. ماں پیو تیرا تے ماں پیو تیرے تو بھی کوئی سفارش ہوئے گی؟ تو جا سیدھا جا کے ماں دے پیراں چ ڈگ پو. ایک واراں دھکا دے گی، دوسری واراں دے گی، پل ایتھوں نہیں ہو. ہائے ہائے خدا دی قسم جن بھی ناراض ہون ماں باپ پیراں چ ڈگ پویں جا کے، کہ پتہ آپاں نوں کسے نوں کوئی نہیں کہ سویر ساڈے نصیب چ ہے یا نہیں ہے. اس رات نو آخری رات سمجھ ہویا اگر ماں باپ ناراض نے تے سیدھا ٹر جا ماں باپ دے قدماں چ بہ جا. ایک بار کہن گے دلوں نہیں کہنا انہوں نے، بس اتوں ماڑا موٹا جڑا غصہ ہوندا ہے پیر تو نہیں چھڈنے، تے ایک وقت آنا ہے رحم کرنا انہاں پیچھے نہیں ہٹنا. یہ تے ذاتیں ہی رحیم نے، ماں دی ذات ہی رحیم ہے. خدا دی قسم اگر قیامت والے دن حساب کتاب ماں دے ہتھیں آ جائے نا تے جنم جو کسے نہیں جانا. یہ ایڈی رحیم ہے، جنم جو کوئی نہ جاوے جو ماں دے ہتھی رب کائنات دے دے. اس واسطے دوستو نوجوان ساتھیو سا اپنے کول تھوڑے نے، سا تھوڑے نے، عبادتاں بھی کوئی انیاں لمیاں چوڑیاں اپنے کول کوئی نہیں. تے ماں باپ اگر راضی ہو جان نا پیار دی گل یاد آ گئی. حضرت سیدنا موسیٰ علیہ السلام نے عرض کی تھی یا الہ العالمین، فرمایا کلیم کی گل ہے مولا مینوں میرے جنت دا ساتھی وکھا. توجہ کر یا اللہ مینوں میرے جنت دا ساتھی وکھا جن نے میرے جنت دے وچ میرے کول رہنا ہے، میرے نال نال رہنا، رفیق وکھا. رب ذوالجلال نے فرمایا اے کلیم فلانے شہر دے فلانے بازار وچ ٹر جاؤ، اوتھے ایک کسائی پھٹا لا کے گوشت بنا کے بیچ دے، او تیرے جنت دا ساتھی ہے. حضرت موسیٰ علیہ السلام حیران ہو گئے، اے عجیب آدمی ہے، ایڈیاں شاناں والا گوشت بیچن والا جنت میرا رفیق ہوے گا. آپ چل دے اس مقام تے پہنچے، ویکھیا ایک آدمی گوشت بناندا ہے، گوشت بنا رہا ہے، لیکن گوشت دے وچوں چنگیاں چنگیاں صاف صاف بوٹیاں کڈ کڈ کے رکھدا جاندا ہے. جدوں سارا گوشت انہیں ویچ لیا، فروخت کر لیا، اپنا اڈا بند کیتا اور گوشت لے کے گھر نوں ٹر پیا. موسیٰ علیہ السلام بھی پیچھے پیچھے ٹر پے نے. یہ اپنے گھر داخل ہویا. حضرت موسیٰ علیہ السلام دے مکان چ کوئی جگہ ایسی جتھے اپنے چھپ کے کھڑے ہو گئے اور جناب اس آدمی نے اپنا گوشت لے آندا ہویا خود پکایا. پکان تو بعد دو چار پائیاں رکھیاں، رکھن تو بعد اندر گیا وے، ایک ڈنڈے دے نال موٹے ڈنڈے دے نال دو ٹوکرے بننے ہوئے نے، اپنے موڈے دے اوتے او ٹوکرے چک کے باہر لے آیا. ایک ٹوکرا اس چار پائی تے رکھدا ہے، ایک اس چار پائی تے رکھدا ہے، اور جناب والا پھر روٹی پکی ہوئی نیڑے لے آندا ہے. ہن ذرا غور کرنا موسیٰ علیہ السلام اپنے جنت دے ساتھی نو کس حالت ویندے نے. اے روئی شوربے چ پہندا ہے، پہن تو بعد اپنے منہ چ پاوندا ہے، پھر اونوں چتھدا ہے، باریک کردا ہے اپنے دنداں دے نال، باریک ہو جاندی ہے، پھر اونوں کڈ کے ایک ٹوکرے دے
اتوں کپڑا پرے ہٹا کے جناب والا ادھر اندر ہاتھ کردا ہے. موسیٰ کلیم اللہ قریب آئے نے, ویکھ دے کنے ایک بڑھڑی ضعیفہ اوتھے موجود ہے اور جناب دے لباں دے وچوں آواز کی ہوندی, یا اللہ سانو مرن تو پہلوں ایک تیرا ساڈے نبی کلیم دی زیارت کروا دے, دوجا ساڈے پتر نو ساڈے موسیٰ کلیم اللہ دا جنت چ ساتھی بنا دے. اے دعا نکل دی پئی ہے. بیٹا اپنے منہ نال چت چت کے ماں نو روٹی کھواوندا ہے, ماں دے لباں چوں نکل دی دعا پئی ہے. موسیٰ علیہ السلام نے فرمایا بی بی تیری دعا قبول ہو گئی. آکھن لگی کون ہو تسی؟ آپ نے فرمایا میں ہی موسیٰ کلیم اللہ واں جے لئی تسی دعاواں پہ کردے ہو. یارو غور کر لو, جڑی امت دے بھی حالات پڑھ کے ویکھو گے, اگر مقام ملے ہے ماں باپ دی خدمت نال ملے ہے, ماں باپ دی ادب و احترام نال ملے ہے. جنہ لوکاں نے ماں باپ دی خدمت نہیں کیتی خدا دی قسم دنیا وچ بھی ذلیل ہوندے نظر آوندے نے, قبر و حشر وچ بھی ذلت اور رسوائی انہاں دا مقدر بنے. لیکن انہاں نمازاں روزیاں دی حجاں دی قبولیت دی وجہ ماں باپ دی رضائی, اگر ماں باپ تیرے تے راضی ہو گئے پھر خدا دی قسم رب ذوالجلال بھی تیرے تے راضی ہو جاوے گا. اج کوشش کر اپنے ماپیاں نو راضی کرن دی, اج کوشش کر نہ بولی. حتیٰ کہ باپ نے اگر تانوں کچھ بھی نہیں نہ دیتا تے پھر بھی بہت کچھ دیتا ہے. تانوں پالیا تے ہے نا کہ تو اسی پیدا جدوں ہوئے سی تہاڈے نال اسٹیمیٹ کر لیا سی, انہاں نے لکھا لیا سی بھی بڈھڑے ہوواں گے تو خدمت کری ساڈی. نہیں, انہوں نے تینوں پالیا اپنی اولاد سمجھ کے. جدوں تو ٹور نہیں سی سکدا پیو تیری انگلی پھڑ کے ٹوردا ہے, تینوں بولنا نہیں سی ہوندا تے پیو اپنی توتلی زبان نال تینوں بول کے سکھاوندا ہے. ماں توتلی زبان نال تینوں سکھاوندی پھردی ہے, کردی ہے لاڈ. جے نظر نہیں نہ ہوندا اپنے جمیاں نال کردا ہوئے گا ویکھی تے صحیح, جویں تو اپنی اولاد نال کرنا ایویں تیرے ماں پیو تیرے نال کردے رہے. نہیں, ہر چیز بدل بدل کے تیرے سامنے آ رہی. اج تو اپنے چھوٹے جے بچے نو چک کے بیٹھا ہونا, تیری جھولی چ پیشاب کر دیندا تے پھر بھی تو ہسن ڈیا ہونا, پیار کرن ڈیا ہونا, کردا کہ نہیں؟ اپنے ہتھی پتر نو دھون ڈیا ہونا. انج تیرے ماں باپ نے تینوں دھوتا سی, انج تیرے ماں باپ نے تیرے نال پیار کیتا سی. اس واسطے جے تے تو اپنے والدین دا بادب ہو جائیں تے تیری اولاد تیری بادب ہو جائے گی. میں اکھاں نال ویکھیا ساڈے رشتے داراں چ سی, وہ ماں نو بڑا ستاوندا ہوندا سی جوان. میں اکھاں نال ویکھیا بھی کناں نال سنیا بھی, تے بی ایڈ تعلیم سی ساڈے عزیزاں دے وچوں ہی سی, گوانڈ سی ساڈے رہن والا. ایک دن انہیں اینا ماں نو ستایا, ماں نے انہوں کی کیا, جا سڑ کے مرے گا. کی مرے گا؟ سڑ کے مرے گا, تیری موت سڑ کے ہونی ہے. اینا اکھاں نے اس بندے نو سڑیاں ویکھیا. تیزاب دے نال سڑیا تے 3-4 دن نشتر اسپتال چ رہیا تے تڑپ تڑپ کے اودی جان نکلی. تے ادوں کہندا سی اوئے مینوں میری ماں دی بد دعا لگی جے. اس واسطے خدا را ماپیاں دی بد دعا تو بچ جانا. یہ وہ سیڑھی ہے جدے وال بندہ ٹر پوے تے رب نو پا لیندا ہے, آقا کریم علیہ الصلوۃ والسلام نو پا لیندا ہے. تے جے ناراض ہو گئے پھر کچھ نہیں چاہیے. پھر یہ تے دنیا دے حقوق نے, مرن تو بعد انہاں دا تعلق ٹوٹدا نہیں جے. اے دوسرے سلسلے وال نو آ جائے بھی تو تھوڑی جی گفتگو کر کے اجازت چاہنے, پھر آپ نماز عشاء بھی ادا کریے, پھر لنگر دا بھی انتظام ہو رہا ہے. دنیا دے وچ توجہ ہے, انہاں دی صحت دا خیال, انہاں دے لباس دا خیال, انہاں دی خوراک دا خیال, انہاں دے مکان دا رہائش دا خیال, ساریاں ضرورتاں انہاں دیاں پوریاں تو کرنیاں نے. بڑھاپے جدو پہنچ جانا, جدو کچھ کر سکدے نہیں, تیرے تے جو کچھ بھی کرم ہو رہا ہے اللہ رسول دا تیرے ماں باپ دا صدقہ ہو رہا ہے.
تے جے فوت ہو جان تے پھر یہ نہ سمجھی کہ ناتا ٹوٹ گیا ہے، ہون تے پتہ لگنا ہے تیری خدمت دا۔ سامنے بیٹھیاں نوں تے بڑے بڑے راضی کر لیندے نے، پاویں خوشامد نال کر لین پاویں دکھلاوے دے نال کر لین، تے گل دا پتہ ادوں لگ جائے جدوں کنڈوں پیچھے کسی دی ادب و احترام کریے۔ ہن ماں باپ نے کلو نفس ذائقۃ الموت دا ذائقہ چکھنا ہے، اسی بھی چکھنا ہے۔ ہن موت تو بعد وصال تو بعد انہاں نال کی سلوک کرنا ہے؟ ماں باپ دا تعلق کسے مومن دا بھی تعلق وصال دے نال عالم اجسام والے نال ٹوٹدا نہیں، اگر ٹوٹ جاندا ہے ختم ہو جاندا ہے تے دعاواں دا وجود ہی ختم ہوندا ہے۔ ماں باپ اگر وصال کر جان تے قبرستان چ جاؤ نا انہاں دی قبر تے کیویں جانا ہے؟ علامہ جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ جنہ دے بارے مولانا انور کاشمیری نے لکھے، انہوں نے جاگدیاں ہویا 75 مرتبہ سرکار دو عالم دی زیارت ہوئی ہے۔ جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے جدو قبرستان چ جاؤ نا ماں باپ دی قبر تے ماں دی قبر نو پیراں والوں چومیا کرو تے باپ دی قبر نو سرانے والوں۔ مزاراں نو چومنے ہیں نا، ماں دا مزار چوم کے کسے ولی دا مزار جا کے چومی ویکھ روحانیت کیویں ودی ہے، کیویں کرم ہوندا ہے۔ ماں باپ اگر دنیا تے ناراض تر جان تے انہاں دیاں قبراں تے جا کے توبہ استغفار کر کے اوتھے جا کے معافی منگو، ماپے اگر قبر چ بھی راضی ہو گئے تے تہاڈیاں مشکلاں حل ہو جان گیاں۔ اللہ اکبر۔ تو پھر آؤ جڑی میں دعا ابتدا دے اندر منگیاں نماز دے اندر، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب، ماں باپ فوت ہو جان انہاں واسطے بخشش دی دعا کرو۔ ہن آؤ جتھوں دعا شروع کیتی سی اسے مقام تے لے چلاں۔ پایا اے میرے محبوب دے امتیو جدوں ماں واسطے دعا منگنی ہوئے نا میرے کولوں تے دعا منگن دا انداز میں سکھا دینا۔ کیویں؟ رب ارحمہما کما ربیانی صغیرا، اے رب ساڈے ماں باپ تے انج رحم کر جویں بچپن چوں ساڈے تے رحم کردے سن۔ یہ انداز کنے سکھایا؟ اللہ تعالی نے۔ ہن ویکھ وحدہ لا شریک دی کرم نوازی، فرمایا اپنے بچپن نو ویکھ، یہ تینوں تیرا بچپن نظر نہ آوے تے اپنے بچے نو ویکھ، بچہ تیرا ہاستا ہاستا تیری گود چ کھیڈدا تیری داڑھی نو بھی ہاتھ پا لیندا ہے، پوندا نہیں پیندا۔ کئی بیلی ایسے تو رکھدے ہی نہیں کہ نہ داڑھی ہوے نہ پڑھائی۔ توجہ ہے؟ ناراض نہیں جی ہو گئے؟ اے رکھ لو، یہ بڑی برکت جی۔ نہیں نہیں ایڈی سختی نہ کرائے بھی نہ جاندے رہے، وہ کتے لہر تے آواں گے۔ توجہ ہے؟ رکھاں گے تو بولو تے صحیح نا، یہ برکت بڑی جی۔ وہ دی وجہ جدو بندہ مر کے قبر چ جاندا ہے نا جی تے چہرے تے سرکار دی سنت ہوے گی، ہائے ہائے ہائے، فرشتے کہن گے ساڈے نبی دی سنت ہے یار، انہاں سلام لے لو، یہ قبر چ سلام لے لو۔ تے جدو فرشتے آن کے سلام لین گے نا صرف تیرے چہرے تے سرکار دی سنت ویکھ کے تے توں بھی آکھیں گا یار میرے نبی دی امتی لگ دے تے اسی کلو مومن اخوۃ، بھرا بھرائی خوف جڑا رہے گا، تیرے تے سلامتی آ جائے گی، تینوں سوالاں دے جواب آسانی نال تے نرمی کرن گے، تے جنوں ویکھن گے نا اے تے ہر شہر رگڑ کے آیا، انہاں سلام نہیں جے لینا، ہن تہاڈی مرضی بھاویں رکھ لو تے بھاویں نہ رکھ۔ اللہ اکبر۔ میری تے کوشش ہوندی ہے میں سجنا تک گل پہنچا دیاں، کوئی سجن لے جاوے وہ عمل کر لے گا، ساری بخشش دا بہانہ لب جائے گا۔ اللہ اکبر۔ تو باہر کیا گل نکلدی دور چلی گئی کہ کدی بیٹا گود چ بیٹھا باپ دی داڑھی نو پھڑ لیندا، توجہ رکھیا جی میں جملے احمد سمجھانے ہیں، بیان جڑا ہے نا تانوں پہلے بھی کہا صرف تربیت دی نشست دے حوالے نال داڑھی پھڑ لیا ہے تے باپ کی کردا ہے؟ کدی پیو دے والاں نو کھچدا ہے،
تے پھر بھی انہوں نال لا کے چومن ڈیا ہوندا ہے تے لاگے کوئی بیٹا مار دے منہ تے ہنے نہ تیری داڑھی پھڑی کھلوتی کی کہو گے؟ میں کہا چلیا جی انہوں اینا پتا ہوندا انہیں داڑھی پھڑنی سی ساڈی انہیں ساڈے سر دے وال کھونے سی وہ تے معصوم ہے بولے جے کی کہندا ہے یہ تے معصوم ہے انہوں اینی سوچ سمجھ ہی نہیں ماں دے کدی وال پھڑ کے کھچن دے کدی ماں دا کان پھڑیا ہے کدی ماں دے نک نوں پھڑیا ہے کدی ماں دے وال کھچن دے ہوندا ہے انج کہ نہیں ہوندا او چلیا تو ماں نال انج کردا رہیا ماں ہس ہس کے تینوں گال نہ لاوندی رہی ہے چلیا جے ہن ماں بڈڑی ہو گئی ہے تیری خدمت دی حقدار ہے تے پچھا کے ہونا ہے کوئی حیا کر یہ باپ تیرے ہاتھ دی داڑھی پھڑا کے بھی ہسدا رہندا سی ایدی گود وچ پیشاب کر دیندا رہیا ہے اینوں نپاک کر دیندا رہیا ہے پھر بھی یہ تیرے نال ہس ہس کے تینوں گال نہ لاوندا سی اج کی ہویا بڑھاپے دی کمزوری دی وجہ نال اگر او دے چند قطرے پیشاب دے نکل گئے نے اپنے ہو جاندا ہے بڑھا بستر تے کر بیٹھا ہے بیماری دی وجہ نال تو نفرت کرنا ہے ظالما انج نہ کر اے اوہی پیو ہی جڑا تیرا گند دھوندا رہیا ہے اے اوہی ماں باپ ہے جڑا تینوں پاک تے صاف کردا رہیا ہے اگر انہاں نال معاملہ بن گیا او لوکاں ول کیوں وینا نس کے آپ صاف کر آپ صاف کر جو تو اینی خدمت کریں گا تیری بیوی نو ضرورت نہیں ہوئے گی انہاں دے اگے اونچا بولن دی تے جے تو آپ مقابلہ کریں گے تے آکھنے تیرا پتر نہیں بندا مینوں کی لوڑ ہے تے بنن دی بیویاں کولوں ماں پیو دی خدمت کرونی ہوئے تے انہاں دے سامنے ماں پیو دی خدمت آپ کرو انہاں اگے اونچا نہ بولو انہاں دے کپڑے آپ دھوو مینوں گل یاد آ گئی والدہ دی کرم نوازی تو میں دورہ حدیث شریف کیتا کرنے تو بعد گھر آیا تے والدہ دے کول میں بیٹھا تے مینوں کہندی پت دھون والے کپڑے لے آنے سی میں دھو دیندی میں کہنی ماں میں آپ ہی دھو لے سی اوتھے مدرسیاں وچ سٹوڈنٹ او ہوندے نے اسی آپ ہی کپڑے دھو کے اتھوں تک پہنچے گھر گیا تے والدہ نے نا کپڑے رکھے ہون دھون والے والد صاحب دے بھی ہون والدہ دے بھی ہون تے میں وہ کپڑے چک لے دوواں دے والد صاحب دے بھی چک لے والدہ دے بھی چک لے مینوں میرے مرشد نے نسخہ دسیا سی میں کہ پتر انج لبنا کامیاب رہے گا زندگی دے اندر ہواواں بڑیاں چلدیاں رہندیاں نے ہواواں ول نہیں ویکھیدا ہوندا اپنی لین نو ویکھیدا با ٹرے جائیدا کتے بھونک کے فقیراں نو مڑ جاندے ہوندے نے فقیراں کدی راہ نہیں چھڈے جدوں میں دونوں دے لباس چکے تے والدہ بھی ویکھن دے والد صاحب بھی ویکھن دے نے بھی مولوی صاحب پتہ نہیں اج کی کروں انہوں نے کچھ نہیں کیا میں ایک برتن وچ پائے بالٹی چ کپڑے پائے پیں او دے وچ جناب صابن لیا کے نہ ایک بٹھل چ مل مل کے چنگی طرح پانی جڑا نپیڑیاں وا ایک بالٹی چ پائیاں وا پانی نپیڑیاں وا صاف کر کے کپڑے جڑے نے میں پا دتے او پانی پھر میں چھٹاں نال نہ اپنے مکان دی دیوار تے چھڑک دیتا مینوں والد صاحب پوچھن لگے پتر اے کی کیتا توں ساڈے کپڑے انہاں ورگے سن میں آکھیا جی اے تواڈے واسطے نے نا میرے واسطے تے اے اینا کو مقام رکھ دے نے کہ مینوں اگر رب بھی نظر آوندا ہے تے تواڈیاں صورتاں چوں نظر آوندا ہے میں جس نظریے نال توتے اس وقت میری والدہ ماجدہ نے مینوں گل نہ لایا باپ نے گل نہ لایا تے عرض کیتی مولا اے پتر اسی تیری حفاظت چ دینے تیری حفاظت آپ کری تے انہوں بد مذہبیت تو بچائیں دعا سی بد مذہبیت تو بچائیں دا ایمان دی حفاظت کری اے خدا دی قسم میں کچھ بھی نہیں یہ ساریاں دعاواں میرے ماپیاں دیاں جی نظر کرم مرشد کامل دی اور اساتذہ دی نظر رحمت ہے تو والدین جڑے نے ہن انہاں لئی دعا منگنی یا اللہ انج کر ہن رب نے او واسطہ دتا کہ بچپن چ تیرے نال انج کردے سن تے تو مینوں کہہ یا اللہ جویں میرے تے بچپن تے تیریاں ساریاں غلطیاں کوتاہیاں نو اے بھلا کے تیرے نال پیار کردے سن تے فرمایا 70 ماواں نالوں ود کے میں زیادہ پیار کرن والا 70 ماواں دی محبت ایک پاسے رب ذوالجلال دی محبت اپنے بندے نال ایک پاسے او دا پیار زیادہ ہے تے جدوں اسی اے واسطہ دینے تے مرضی بھی رب دی ہے تے اللہ کنیاں کرم نوازیاں فرماندا ہوئے گا اللہ اکبر اللہ اکبر
ایک ولی کامل بزرگ انہاں دا معمول شریف سی ہر جمعرات نو قبرستان چ جانا. اہل کشف سی، کشف القبور اس علم ہے کہ یہ لوگ جا کے مزار تے قبر تے بہ جان اکھاں بند کر کے اپنے اس علم دے ذریعے یہ اندرونی معاملات نو جان لیندے. یہ بھی ایک علم ہے، یہ روحانی علم ہے. وہ اللہ دا ولی قبرستان چ داخل ہویا، ویکھیا کہ جتنے بھی قبراں والے نے سارے سفید لباس پائے ہوئے نے اور قبراں چوں باہر نے تے زمین دے اتوں کوئی چیز سفید سفید رنگ دی کٹھی پہ کر دے. انہوں نے پوچھیا تسی کی پہ کر دے؟ انہوں نے کہا واہ واہ دن ہو گئے نے، ہفتہ ہو گیا ہے، پچھلے جمعرات یا جمعہ اتھوں دی ایک اللہ دا بندہ ننگیا سی، انہیں ایک مرتبہ سورت اخلاص پڑھ کے ساڈے ملک کیتی سی، وہ ثواب رب نے دتا سی، اوندا وہی اکٹھا کری جان دے. ایک روایت پتہ لگے ہی پہنچ دے. دوسری کی جڑی میں گل کرنی چاہنا کہ دیکھیا کہ سفید لباس پائے نے سارے لوگ خوش و خرم نے تے انواع و اقسام دے تحفے تے ہدایا انہاں دے سامنے پئے ہوئے نے تے خوش ہو کے ویکھن دے نے. تے دیکھیا انہاں چ ایک بی بی بڑی پریشان تے خاموش بیٹھی ہے، لباس بھی اودا کوئی صاف ستھرا نہیں، میلا جہا لباس ہے. اس بی بی نے جدوں آپ نے ویکھیا اے اللہ دے ولی انہاں دے قریب گئے، کہنے لگے بی بی سارے خوش نے، سارے سونے سونے لباس فید پا کے بیٹھے نے، سارے دے اگے کچھ نہ کچھ پیا ہے تے تسی پریشان کیوں جے؟ آکھن لگی انہاں دیاں اولاداں نیک نے. ہائے ہائے، اس بی بی نے کی کیا؟ انہاں دیاں اولاداں نیک نے، او آئے دن کوئی نہ کوئی تحفہ تحائف انہاں نوں گھلدے رہندے نے تے اللہ تعالی اپنی شایان شان اجر انہاں نوں عطا کردا ہے. میرا ایکو ایک پتر ہے تے او بھی شرابی ہے، وہ بھی بڑا بدکار ہے، کدی انہیں دعا نہیں میرے لیے منگی. میں اتھے انہاں دے وچ بہ کے اپنے پتر دی طرفوں بڑی پریشان آ. یہ سارے ہی مینوں آندے نے ویکھ بی بی ساڈے فلانے پت نے اے کلے آئی، ساڈے فلانے پت نے اے کلے آئی، یہ بڑے خوش نے، میں مایوس بیٹھی ہاں. تے اللہ دا ولی فرمان لگا تسی مینوں دسو تے صحیح تواڈے پتر دا نام کی ہے؟ مائی نے نام ہی دسیا سمرقند شہر دے بازار دا تے اس کعبے خانے دا جتے جوا کھیڈدا سی، شراب پیندا سی، او بھی جگہ دسی. یہ اللہ دے ولی اتھوں ٹرے سدھے اتھے چلے گئے، جا کے او دا نام پکاریا تے بندیاں چوں اٹھیا. آپ نے او دا بازو پکڑ کے فرمایا کوئی حیا کر، او کوئی شرم کر، اور تیری ماں تے فوت ہو کے قبر چ تیرا انتظار پہ کر دیے، کوئی نماز پڑھ کے او دی دعا منگیں، کوئی تلاوت کر کے او دی روح نو بھیجیں. ظالمہ تو یہ کام کرنا؟ بس اللہ دے ولی دے منہ چ کوئی گلاں ایسیاں نکلیاں اس بندے دے دل تے اثر کر گیا، توبہ کر گیا، پانچ ٹائم دا نمازی ہویا، ماں دی روح نو اصال ثواب کرن لگ پیا. اگلی جمعرات نو اے اللہ والا پھر گیا، دیکھیا کہ اج اس بی بی دا بھی لباس سفید تے سونا تے خوش و خرم بیٹھی ہے اور او دے اگے بھی انواع و اقسام دیاں چیزاں پئیاں نے. تے اسلام جا کے لین لگی تو بی بی اٹھی آکھن لگی اے میرے دینی بھرا، اے اللہ دے ولی تیرا رب بھلا کرے، میرے پتر نو سیدھے راہ لا چھڈیا تے آ ویکھ لا میرے رب دا میرے تے انعام ہو گیا. سب تو افضل، سب تو بہتر صدقہ جاریہ نیک اولاد ہے. سارے صدقات تو نیک اولاد صدقہ جاریہ ہے. اس واسطے بزرگوں اپنیاں اولاداں نو علم دین سکھا جاؤ، اپنیاں اولاداں نو کسی اچھے استاد کو پڑھا جاؤ تاکہ تواڈے لیے صدقہ جاریہ بن جان. تو ان قریب انشاءاللہ العزیز بفضلہ تعالی تواڈے اسے جامعہ مسجد گلشن مدینہ دے اندر ان قریب اسی شعبہ حفظ اور تجوید و قرات اور او دے نال نال بندہ ناچیز خود ایک گھنٹے دی کلاس لیا کرے گا انہاں سٹوڈنٹاں دی جنہاں نوں صرف عقیدہ تے مسائل ضروریہ سکھایا جائے گا. اسی کلاس ان قریب اعلان کرنے والے ہیں. دور و نزدیک چکوک تو جڑے دوست احباب آئے نے، شہر چوں بھی آئے نے، انہاں کے میری گزارش ہے کہ تھوڑا جہا معاملہ مستریاں والا ذرا سیٹ ہو جائے تے پھر اسی انشاءاللہ ایک باقاعدہ طور تے یا 11ویں شریف تے اعلان کریں گے یا باقاعدہ طور تے ایک افتتاح دا جلسہ کریں گے جدے اندر شعبہ حفظ و قرآن، حفظ اور تجوید، یہ دونوں شعبے سرے دست شروع کیتے جان گے. اور انہاں تو یہ نہیں حافظ کر کے تے با بے مہارے چھڑ دیتا جائے گا، نہیں،
حفظ دی کلاس دے اندر ہی الحمدللہ انشاءاللہ انہاں دی تربیت دا بھی سلسلہ نال نال شروع ہوئے گا، جڑا کہ بندہ ہے ناچیز خود جڑا ہے انہاں دی کیئر کرے گا. اور بہترین قاری صاحب ساڈے کول موجود نے جنہاں دی نعت شریف تسی سنی، نائب امام بھی نے، اور انشاءاللہ ایک بچہ انہاں دا بھتیجا ایتھے انہاں دے کول پڑھ بھی رہا ہے، حفظ انہیں کر لیا، منزل یاد کر رہے نے. اگر کسی ساتھی دے کوئی بیٹے بچے بھانجے بھتیجے پڑھ رہے ہون یا منزل یاد کرنی یا داخلہ لینا چاہتے ہیں تو داخلہ ہون بھی انہوں نے دے سکنے ہیں مقامیاں نو، کہ جڑے صبح آن دوپہر دا کھانا اپنے نال لیا سکتے یا شہر دن جا کے دوپہر دی چھٹی ملے گھر چلے جان گے. انشاءاللہ ایک وقت آئے گا کہ اسی ایتھے بیرونی بچیاں دا بیران دا بھی کوئی انتظامات کر لیں گے آہستہ آہستہ. سرے دست مقامی بچیاں دا داخلہ آن قریب اسی شروع کریں گے، اعلان کر دیاں گے. اگر کوئی بچے داخلہ لینا چاہن تو ہن بھی انہاں نو اجازت ہے. تو جڑے چکاں چوں آئے نے بالخصوص 31 چک چوں آئے نے حافظ رمضان صاحب، 113 دے وچوں آئے نے الطاف اور عبدالغفور صاحب، اگرو چک چوں بابا لطیف چودھری، نعمت علی جٹ، بھائی علی حسن تے دیگر انہاں دے ساتھی تشریف لے آئے نے. اور اسی طرح محلہ شریف پورا شہر دے وچوں جتھوں جتھوں لوگ آئے نے، انہاں ساریاں یونٹاں نو ان قریب ایک یونٹ اسی الحمدللہ انجمن نوجواناں نے اہل سنت دا 31 سکھاں والی دے وچ بھی بنان لگے ہیں. اور دوسری خوشخبری یہ دین لگا، جتھے جتھے ساڈے یونٹ بن رہے نے اوتھے ماہانہ ایک ایک پروگرام بھی انہاں نو میں دین لگا، جڑا انہاں کول کوئی کرایہ نہیں وصول کیتا جائے گا، کوئی فیس نہیں ہو تے الحمدللہ اگے ہی نہیں منگدے، مولا دے ہی جاندا ہے. صرف اس نیت نال کہ اوتھے کوئی نہ 31 چک والے 13 چک والے اگرو چک والوں دے وچ بھی ایک ہن مینوں یونٹ بنان دی ضرورت محسوس ہو رہی ہے، نوجواناں دی تے بابیاں دی. تے ایک ہر مہینے وچ ایک اگر 30 یونٹ بن گئے باہر چکوک دے اندر تے 30 دینی انہاں دے نام وقف نے. باہر دیاں تقریراں میں بند کر دینیاں. کیوں؟ میری ڈیوٹی جڑی لگی ہے وہ صرف لگی ہے فی الحال آرہ والا شہر تے تحصیل آرہ والا. ایک پاسے میری ڈیوٹی لگ گئی ہے کدھر سائیاں والوں بے پہلوں اپنے علاقے نو سنبھالو ہون تے الحمدللہ ثم الحمدللہ تہاڈیاں محبتاں اے دوروں نزدیک تو جڑے آئے جے سردی دی وجہ نال انہاں لوگ آ جانا، میں پھر بھی اللہ تعالی دی ذات دا شکر ادا کر رہے ہیں کہ اتنی سخت سردی وچ دوروں نزدیک تو دوست احباب آئے جے تو پھر بھی الحمدللہ اج اپنے 3 جلسے تے لگاتار ہو رہے نے اپنے مشہر دے وچ. اج جی تے اج میرے دل چ ایک خیال آیا ہے، میں شیئر تواڈے نال کرنا چاہنا. کیا یہ دن یہی صحیح ہے یا یہ دن آپ بدل لئیے؟ یہی صحیح ہے بعد نماز مغرب؟ کیوں جی؟ ویکھ لو پھر ٹائم نال. میں اج بھی بیان لیٹ شروع ہویا صرف تہاڈی وجہ دے نال، اودی وجہ کہ پچھلا جلسہ جڑا اپنا ذرا لیٹ شروع ہویا سی، ہن نیکسٹ سن لو کہ بیان جڑا مغرب تو نماز تو فوراً پونے گھنٹے دے اندر اندر بیان سے شروع کریا کرنا جی. تسی ذرا جلدی تشریف لایا کرو، پھر جلدی ذرا درود و سلام ہو جایا کرے گا. اے اعلان جڑا مدرسے دے واسطے میں کیتا ہے، یہ واسطے شہری لوگ جڑے نے دوست احباب کوئی بچے پڑھ رہے نے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین. درود و سلام پڑھیے، اس تو بعد جماعت ہوئے گی، پھر انشاءاللہ لنگر لائے. پہلا کھوں سلام شمع بز میں، پہلا کھوں سلام شمع بز میں، جس سوہانی گھڑی چمکا طیبہ کا چاند، جس سوہانی گھڑی چمکا طیبہ کا چاند، اس دل افروز ساعت پہلا کھوں سلام مصطفیٰ جان رحمت پہ، شمع بز میں ہدایت، وہ زبان جس کو
سب کن کی کنجی کہیں اس کی نافذ حکومت پہ سلام مصطفیٰ جان رحمت پہ سلام شمع بد میں ہے السلام گلشن وحدت کے پھول یہ سلام اور دعائیں ہوں قبول